حقیقی وارث امام زمان علیہ السلام دا جلد از جلد ظہور فرماوے. تمام دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات علی محمد. عباس کو صدا اٹھائے رکھنا. پھر سنو پرچم عباس کو صدا اٹھائے رکھنا. شور ماتم سے زمانے کو جگائے رکھنا. عباس شاد رہو. پرچم عباس کو صدا اٹھائے رکھنا. شور ماتم سے زمانے کو جگائے رکھنا. دیا ہے ہمیں یہ درس سخی لال شہباز قلندر نے اپنی نسلوں کو آزادار بنائے رکھنا. بسم اللہ. اچھا آواز تے غور نہیں کرنی. 4-5 جگہ تے ڈیوٹیاں پڑھ دیتے ہیں. بھائی دا حکم آئی تے حکم ڈاٹا آئی تے سارے پاکستان میں انکار ہے انہاں نوں نہیں. مل کے صلوات علی محمد. بسم اللہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. وخير خلقه مولانا وشفيعنا وطبيب قلوبنا أبي القاسم محمد. يا أيها الذين کلہا وکن ما الصادقین. مل کے صلوات. امیر المومنین و امام المتقین علی الوردان حیدری. عباس شاد رہو. وقت تھوڑا ہے تے پت زندگی وفا کی تھی. مکمل نوکری ڈیوٹی حاضری تے میرا دل سخی عباس علیہ السلام دے پاک طیب طاہر نانے تو نہ گل شروع کرنا. کلابیہ خاندان سرکار دے نانے پاک دا نام سرکار حزام. بڑی توجہ جی. میں نہ سارے پڑھے لکھے ہو تو میں توڑی جتیاں دے برابر بھی نہیں. اس سخیاں دا ممبر ہے. اتھے سائیں پاک نیت ویندے نے حسیت نہیں ویندے. پھال جدو لگا ہے نا بیری نو لگا ہے. کدی کسے ویکھے صفائی دے تے بھی پھال ہے. میں کہ صلوات علیہ زیادہ تے میں جناب نو ایک قصیدہ سنا لواں مرشد عباس دا. مل کے صلوات علی محمد دی ذات تے. صلوات علی محمد. کے بازو ہیں عباس کے بازو. شبیر کا انکار ہے عباس کے بازو. وقت بہت تھوڑا تے میرا دل کرتا ہے چوکھا جا جناب عباس دا ذکر ہوئے. محبت سے جو نام عباس لکھے نبی آکے ایسی قلم چومتے ہیں. توجہ جی بڑی توجہ. محبت سے جو نام عباس لکھے
نبی آ کے ایسی قلم چومتے ہیں، قلم جس کے ہاتھوں میں ہو اب اس کی جبیں آ کے شاہ امم چومتے ہیں۔ عابد علی کے موالی حلالی عباس کا جب علم چومتے ہیں، خدا کی قسم یہ علم چومتے ہیں تو ملکوت ان کے قدم چومتے ہیں۔ نعرہ حیدری، صلوات آل محمد ذات ہے۔ ادب و حیات ملک دا سلطان آگے آئے، ادب و حیات ملک دا سلطان آگے آئے، اولاد فاطمہ دانی کے ران آگے آئے۔ ادب و حیات ملک دا سلطان آگے آئے، اولاد فاطمہ دانی کے ران آگے آئے، تہذیب دا علی دے گھر قرآن آگے آئے۔ بادشاہ تشریف لے کے آئے، 4 شعبان المعظم۔ ایک قصیدہ میں بہت گھٹ پڑھدا، ہر جگہ تے نہیں پڑھدا، جتھے تو اڈر کے سنن والے ہون اتھے پڑھدا۔ سارے نبی آئے، کتاراں لگیاں ہوئیاں، یا علی مبارک جدہ وڈا گھر ہوئے۔ ایک نبی آتا ہے، سنے حضرت یوسف نبی بہت خوبصورت نے، یہ سارے نبی آکھے بہت خوبصورت نے، پاک مرشد علی فرمایا بہت خوبصورت نے، لیکن اجے تک تو سا میرے پتر عباس دے پیرن دیاں تلیاں نہیں دیکھیاں۔ یوسف نبی آندہ ہے، ہو من تکوں مبارکہ یا چاہے اولیاء، ہو من تکوں مبارکہ یا چاہے اولیاء، خاتون دی دعا تتکوں ہوئے پھلتا، خاتون دی دعا تتکوں ہوئے پھلتا، تہذیب دا علی دے گھر قرآن آگے ہے، ایک کھلیا ہویا وفا دا گلستان آگے ہے۔ سبحان اللہ۔ ایک قصیدہ میرا ورد وظیفہ ہے، ہر جگہ میں پڑھتا ہوں، قائم آل محمد علیہ السلام دی ذات تے مل کے صلوات آل محمد۔ جڑا بادشاہ دے انتظار چ بیٹھا ہے، وہ یک زبان ہو کے مل کے صلوات آل محمد۔ ایک لفظ منتظر، ایک لفظ منتظر، ٹھیک ہے؟ تے امام زمانہ علیہ السلام دے ساری رعیتاں تے میں بادشاہ دے حضور استغاثہ پیش کرن لگا، مل کے سارے یک زبانوں کے صلوات آل محمد۔ میں لفظ لایا ہے منتقم، بادشاہ کے بدلہ بھی تلینا نا، تے میں یہ میرا ورد ہے، میرا وظیفہ ہے۔ یہ شعر پڑھ کے تے میں بہت جلدی دل تے میرا بھی زیادہ مصاحب پڑھا، مل کے صلوات آل محمد ذات ہے۔
منتظر اے منتقم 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 اب آب جا کے تیرے لیے اب آب جا کے تیرے لیے صدیوں سے کعبہ اداس ہے سبحان اللہ یا یہ میرا ورد وظیفہ ہے اے منتقم اے منتقم اے منتقم اے منتقم اسود ہے تجھے چومنا اسود ہے تجھے چومنا زمزم کو تیری پیاس ہے بادشاہ سی کل انتظار نہیں کرتے لمحے انتظار کرتے ہیں صدیاں انتظار کرتے ہیں رات انتظار کرتے ہیں دن انتظار پہ کرتے ہیں بادشاہ سی کل انتظار نہیں کرتے ساڑھے رلے کئی نبی بھی انتظار کرتے ہیں بڑی توجہ کسی آسمان پہ بیٹھ کے راہ دیکھتا ہے کوئی تیری کسی آسمان پہ بیٹھ کے راہ دیکھتا ہے کوئی تیری تیری جتبا نماز کے لیے بے قرار ہے ایک نبی ہم ہی نہیں تیرے منتظر ہم ہی نہیں تیرے منتظر عیسیٰ کو بھی تیری آس ہے بس بھائی ایک مل کے صلوات آل محمد دار دے بسم اللہ کران اچھا اکثر نہ ساڑھا کسی نہ کوئی دیکھو شیعہ سنی بھائی سارے بیٹھے ہیں اکثر کسی دیوار تے لکھے ہوئے نا یا علی مدد دیوار کنہ دی ہوندی ہے جی مومنہ دی دیوار کنہ دی ہے اندر شیعہ دی جی کسی گڑی تے لکھے ہوئے یا علی مدد او بندہ دی شان بانے دے جند دل وچ پیارے علی دا نعرہ حیدری مرشد علی بادشاہ دے منن دا فائدہ لکھاں چ بندہ ہوئے نا ہزاراں چوے کروڑاں چوے ہووے علی اللہ وکھرے نظر ہوندا ہے بڑی توجہ جند دل وچ پیارے علی دا او بندہ دی شان بانے دے جند دل وچ پیارے علی دا او بندہ دی شان بانے دے او دے بختاں دا کی کہنا او کمبر سے بے بھان بنے چھویں بادشاہ کو لو صلوات پڑھو امام جعفر صادق بادشاہ کو ایک مومن گیا سا کہ بادشاہ جیڑا مومن کو پریشان ہوتا ہے تو تواڈے چ جیڑی ہستی نے یاد کردا ہے سرکار فرماندے نے کلی ہستی جا کے اس دی مدد کر دی آندا ہے مولا اگر کوئی مومن اے چاہے تسی سارے کٹھے آؤ تو سرکار فرمایا پھر سانو او عباس شہنشاہ دا واسطہ دے بڑی توجہ آمد پاک علی حسنین تے ویکھو آگن زہرا آمد پاک علی حسنین تے ویکھو آگن زہرا ویکھو پنجا وچ شامل نے لیکن اے پنجا دی جان بن دے کٹھے پنج تن پاک تے ہومن تے غازی دا نشان بن بس بھائی
آج 8 محرم ہے، صرف 2 راتاں دے مہمان مرشد علی علیہ السلام دے پتر، رونا روانا کوئی فن نہیں۔ حسرت ہے میری عالیہ سین دی، جدو کوئی مومن مجلس کراندا نا تے بڑی سین، چھوٹی سین، بکھی والی سین تے ملکہ شام سین پاک ماں کو لا کے دی، اماں آنا فلاں مومن دے گھر چلیے، اوتھے میرے ویر حسین دی مجلس ہے، صدقے جاواں۔ بتا دیے اماں سجاد جی بادشاہ جی بھی اماں سجاد لال تو بھی میرے اندر آیا کر، آدھا نہیں اماں، جدو مومن امام بارگاہ دے یا کسے گھر چ داخل ہوندے نے جتھے مجلس ہے، بار چوتھا لال ولایت دا ایویں ہاتھ رکھ کے اندر مومن تیرا شکریہ، بادشاہ دے ذاکر اچھا دے اندر جوڑے بردار ہاں، میں کسی تے تنقید نہیں کرن لگا، اپنے دل دا درد دسن لگا، بڑی بے نیازی نہ لاکھ چھڑ دینے، سکے ویر دی لاش تو انج لگ گئی ہے جی میں لگتا کچھ نہیں، نہ میرا ویر، اگر سین لگ دی کچھ نہیں تے کیوں سین نے 1680 میل دا بند کیتا ہے، 36 شہر، 72 بازار، 284 گلیاں، 288 موڑ، 258 راتاں دیاں جاگیاں تے مکیاں ہوئیاں سینی، صدقے جاواں۔ اگلی گل کر دیں 7 گھنٹے دی پیشی، 4 گھنٹے دی پیشی، 9 گھنٹے دی پیشی، یہ سخیاں دا ممبر ہے، آدھے نا امام حسین دی قبر دی شبیہ ہے، اس دے ہاتھ رکھ کے پیادا 350 سال پرانی کتاب، شاہ عبداللطیف بٹائی سرکار دی کتاب بلوٹ شریف وچ موجود ہے، سید درویش نے لکھیا نا 7 گھنٹے دی پیشی نہ 9 گھنٹے دی پیشی، سید درویش لکھیا 3 دفعہ علی بادشاہ دیاں دھیاں سورج چڑھدا ڈٹھا ہے، 3 دفعہ لاندا، صدقے جاؤ بس دے رو علم برآمد ہونے اس ہستی دا جدے آسرے تے پاک زہرہ دیاں دھیاں وطن تو آ گئی، صدقے صدقے ایک عمل بنی دے بچڑے لئی تے 9 لکھ بدماش مگائے گئے دے لالچ زر جاگی نہ دے خط لکھ لکھ کے بل وائے گئے سنگے دے گر قتل عباس نو مقتل وچ دے مدید دا جشن منائے گئے، او شبیر دے گلے تک پہنچن لئی تے عباس دے ہاتھ کٹ وائے گئے، جے فوج دا مر جرنیل ونجے تے تھی ویندیاں ختم لڑائیاں، ہو آیا 3 جیڑی وچ مقتل دے تے عباس دیاں بھرے جائیاں، صدقے بسم اللہ آباد رہو، کیڑے ویلے دا بند پڑے لے بیٹھا سو قاسم، لے بیٹھا سو اکبر، سخی عباس کفے افسوس تے مل دے ہوئے آسمان دے پاسے منہ کر کے اندر میرے اللہ اگر میری زندگی سخی امام حسین دی زندگی تے اتنیاں مصیبتاں ہونی نے وقت میرا دنیا تے زندہ رہن دا مقصد اپنے خیمے جان لگے، پاک بی بی لبابہ خاتون فرمائے فضل دا بابا، فرمایا جی
میں فوجاں چ راہ بنا دیو میں نجف رہندی پیاں فرمایا نجف کیوں رہندے پئے ہو جان دے نہیں مرشد آدیاں تھے آدھی نجف این واسطے رہندی پیاں نامی دفعہ سردار حسین دی آئیے نال 84 بچے ہتھاں چ خشک جام دی چاچی میرے چاچے عباس نواک میرا اصغر تس تو پہ مرد ہے صدقے میرا اصغر تس تو پہ مرد ہے آدھی جدہ نامی دفعہ آئیے میں قرآن کھولے آدھی کافی دیر میں قرآن دی آیتاں تلاوت کر دی نہیں ہیں سردار دی کوئی گل نہیں سکی تھی کڑا سجا پیر چین دیئے کڑا کھڑپا پیر چین دیئے آسمان دے پاس سے منہ کر کے دیئے میرے اللہ شاءاللہ کوئی غریب بھی نہ ہوئے آدھی سردار دی کیوں آکھے انشاءاللہ کوئی غریب نہ ہوئے آدھی چاچی میں نامی دفعیاں چاچے نواک میرا اصغر ایک گھٹ پانی ہوئے میرا اصغر بچ بیٹھے سخی عباس ایک ایک اکھے ہزار نیر نے پاک دے پیچ کھول کے گل چائے نے کفے افسوس دے ملدائے چہرے تے موت دی زردیے ایمیں دو زانو ہو کے بے کے ادا سردار دی تڑا بابا اجازت نہیں دیتا فرمایا چاچا تو مشک پا اجازت جانے تے میں جانا تے بابا جانے سردار دا کردے دراز سین دا کردے چھوٹا سخی عباس اوڑے تے مشک پائیے جھک دے اتنا جھکے نے جو سخی دے ہاتھ پاک سین سکینہ دے قدمہ تے لگے نے خیمے دی چونڈ چوا دئی عباس تیری وفات و کائنات قربان کران میرے حسین دی دیدہ اتنا دب کی تئی میں محمد دی خالی ولی ہوئی دی وعدہ پہ کر دیاں قیامت تک تیرے ہاتھ بلند راسن مشک پہ گئی اگے سین سکینہ نال 84 بال پیچھے علمدار بادشاہ حسین علیہ السلام بادشاہ دے ذاکر پڑھ دن میں سید درویش دا تان طالبان بادشاہ دے ذاکر پڑھ دن سخی امام حسین کرسی تے بیٹھیں جنہ دا اکبر دیا پتر زین تو لہتے کرسیاں تے نہیں باندھے سید زمین تے بیٹھ کے لی کے چھک دن تے ہولی علی آدھنے ہائے شام ہائے او میری بھین دا برکا ٹھا کیا نے سخی عباس ماں دیاں کمر کڑکارا مار گئی نے آسمان دے پاس دیکھ کے آدھنے میرے اللہ میری بھینہ دیاں چادرہ نہیں بچ لگیاں سردار اٹھن تے فرمایا عباس جی سردار کین تیار ہیں بادشاہ اجازت سردار فرمایا میرے کول تیری اجازت نہیں تیری اجازت ہو کالے کے ناتج ادھا بادشاہ آقا زادی منو تیار کیتا ہے سیدی آواز اندے سکینہ چاچے نو تم آکھے تیار ہو ادھی ہاں بابا تساں تے جان دے ہو سات دا پانی باندھ ہویا ہے تے میرا اصغر ڈاڈا ٹسائے بابا اس دا حلق خوش کے سیدی دے پاسے دے کے اندر سکینہ تیرا بھرا کتنی دیر دے ادھیے بابا 6 مہینے دا سیدی آواز ہوندی ہے تیرا 6 مہینے دا میرا 32 سال دا کڑیل جوان ہے سکینہ سوچ کے ٹورے مت تیرا بھی نہ بچے تے میرا نہ بچے سیدی آواز ہوندی عباس فرمایا جی سردار ایک خود پائی جی سردار ڈھال چاہیے جی سردار تیر لینی جی سردار ترکش لینی جی سردار نیزے لینی جی سردار تلوارہ نہیں آنی عباس تو تے جنگ تے جڑ گئے ہیں میرا لال میں جنگ لڑن نہیں آیا میں تے مرن آیا آدھا مولا انہا میرا کا سمجھیندہ ہے نہ گھوڑے بجا چھوڑے انہا میرے اکبر دے سینے چھ پھل برچی دا مارے میں گن کے بدلے لیساں
کالی کائنات والے پاسے منہ کر کے کریم کربلا رو کے آدھے نے اما دی جائی عباس دی زامن تا تمہیں پھرا جنگ تے جڑ گئی کالی کائنات ہلیے بادشاہ ڈٹھے میری سین دی آواز ہوں دی عباس فرمایا جی سین جی میں سردارہ دے اویں کر کھود لہایا دھار رکھی سوں تلوار رکھی سوں تیر کمان رکھیا سوں ہی کو نیزہ ملے بادشاہ فرمایا جنگ نہیں کرنی صرف دفاع واسطے رونا لے وہ سیدی آواز ہوں دی باؤ سے کڑی جائے آندہ مولا کربلا آیا دا گرد و نوا کے آیا دا بادشاہ فوجہ سینٹر اچ کے آیا دا میری آقا ساتھیاں دیکھے میں سیدی آواز ہوں دی باس تو ہے جنگ ہے تو ہے میریاں بینی دے برکین تو ہے میریاں بینی دیکھے میں تو زین تو لے وجنے کمینی فوج دیکھے میں تکا وجنے سیدی آواز ہوں دی غازی تو ہے میری کمر سلامت ہے عباس تے نو دینا میری کائنات تے دید نہیں پوند آندہ بادشاہ میں نو ہے کرا اجازت چڑے مل گئی سو اجازت آیا خیام میرا بادشاہ میدان چاہے خیام چو بیتا جو کیتا سو بی بیاں پتھران دا ماتم شروع کیتا ہے کوئی آدھیے سونج مدینہ کوئی آدھیے برباد مدینہ میرے مولا دی آواز اندے بعد جلدی کر خیمہ دی چھوڑ ایسو میدان چاہے فرات ہے میرا مولا آدھے تو ستے آدھے پانی دے ساڑھا قبضہ ہے کائنات چماں پتر نہیں جایا جیڑا میں نو روکے بادشاہ مشکیزہ بھرے گھوڑے نے اپنے شعور دے مطابق پانی چھ پیر مارنے شروع کی تن سیدی آواز اندے گھوڑا پانی پی آندہ بادشاہ کیوے پانی پی میں سردار حسین دے بال تسینے میں کیوے پانی پی میں آندہ پانی چھ پیر کیوں مرے دے آندہ بادشاہ میں اپنی ناقص عقل دے مطابق تو سا خیمے ونجو نہ ونجو پانی بجے یا نہ بجے توڑی لاش تے ویسی توڑے سین سکینہ توڑا ابان چھوڑ کے اپنے اسگر دی پیاس بجا گئے سی میرے مولا مشکیزہ پانی دا جو بھرے اے ملاؤنا دنے اگر پانی خیمے تک گیا تے آسان جنگ ہر ویسا انہا کٹھا حملہ کیتا ہے ایک ملاؤن نے تیر مارے جو مشک چ لگ گئے مشک جو پانی نہیں رڑے سخی عباس دے دم نکلنے شروع کیتے نے ایک ملاؤن نے چھپ کے وار کیتا ہے سجا بازو کلم ہوئے بائے نے چھپ کے وار کیتا ہے کبا بازو کلم ہوئے ایک ملاؤن نے ایو دے تیر مارے تھیڑا آنکھ چ لگ گئے میرے مولا دی آواز ہم دیئے مولا نوکر لہنہ پہ آجے ہاتھ کلم تھی گئے جدہ خاصی دے رکھ مار گیا شرفادہ او رکھ مو رہوا ردی گردن تیرے خاصی بھلے بھلے آتا اون پاسے کھن وجہ مینو فوجاں وچ تے جتھے ہو میں ہجوم سپادا او مینو سین تو نہ دینا دیکھے وچ بن دے پیوس رادا سید نے ڈٹھا گئے عباس لہدہ پہ جاوا دس غازی ویر ماتم حسین ماتم حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein. Ingal do dil ghabraya, roha kan zara ya, sadaqazi veer nahi aaya, roha kan zara ya, sadaqazi veer
हरो आखन सारा जाया साडा गाजी वीर नहीं आया हरो आखन सारा जाया साडा गाजी वीर नहीं आया हरो आखन सारा साडा गाजी वीर नहीं आया ओ मेरी तक नहीं पौंदी फौजा ते इंज माल अब्बास ते आम साडा गाजी वीर नहीं आया हरो आखन सारा जाया साडा गाजी वीर